کھانے چ آٹا کوئی نہیں، گھر کے اندر گھیو کوئی نہیں، لون مرچا کوئی نہیں، گھر کے اندر جناب ہاتھی دا سامان کوئی نہیں، بیوی بھیجے تے خامد رات دے اندر دشمنوں دے گھیرے جا جائے تے مر جائے تو اس بیوی دے سیر تے جناب والا کیا اثر ہوئے گا، او دے ذہن تے کی اثر ہوئے گا۔ اے اج دیاں بیویاں باوے لباں لگ پندیاں نے، اے جناب دیاں عورتاں آوازاں کشن لگ پندیاں نے۔ میرے ویرو حضرت سمیہ دا بیٹا چھوٹا جی آئے، اللہ اکبر عمار دا نام ایج کر کے چکیا ہویا تے صبح دا ٹائم ہو گیا ہے۔ اے تہجد پڑھنے والیاں بیویاں، تہجد پڑھنے والیاں عورتاں، تہجد پڑھتی ہے، نماز دا ٹائم ہو جاتا ہے، صبح دی نماز پڑھتی ہے تے قرآن پڑھتی جا رہی ہے، خامد مسجد دے اندر نماز پڑھ گیا ہے، میرے نبی دا دیوانہ میرے نبی دے پیچھے نماز پڑھ گیا ہے، انتظار پہ کرتی ہے، خامد گھر دے اندر آ جاتا ہے، صبح دی نماز تو بعد دا ٹائم میں آگے یاسر میرے سر دے تاج، اے میرے سر دے تاج یاسر، گھر وچ آٹا کوئی نہیں، جتیاں روٹیاں بنانیاں نے، گھر دے اندر حجراب سبزی کوئی نہیں، جتی ہانڈی بنانی ہے، جاؤ کوئی بازاروں چیز لے کے آ جاؤ۔ حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ ایج کروں نکلے نے تے جناب بار مکے دے اندر چوک میں چلے جاندے نے گھر دا راشن لین واسطے، تے جدوں گھر دا راشن لین واسطے چوک وچ گئے سامان خریدن لگے نے تے مکے دے ظالم، مکے دے کافر اتبا سامنے آ جاتا ہے، شیبہ سامنے آ جاتا ہے، ابو جہل سامنے آ جاتا ہے نا، حضرت یاسر نو گرفتار کر لیندے نے، حضرت یاسر نو پکڑ لیندے نے، ایج کر کے مکے دے چوک دے اندر مشکاں پگیاں نے، باواں پگیاں نے لائے تے یاسر نو کوئی گل آندے نے، یاسر اس نبی دا کلمہ چھڈ دے، اس نبی دی بات چھڈ دے، اوندا دامن چھڈ دے تے اسی تینوں چھڈ دینے آ۔ اللہ اللہ اللہ، حضرت یاسر خاموشی اختیار کرتے ہیں، آتے ہیں لوگوں جو دکھ پہنچانے دے پہنچا لو، پر محمد دا دامن یاسر نہیں چھڈ سکتا۔ آپ دیکھنا اسلام قبول کیتا ہے نا، دین تے چلے رہے تے تکلیف کتنی ہونی ہے، پر اسلام نو نہیں چھڈنا، دین نو نہیں چھڈنا۔ اللہ اکبر پڑھنے ہوئے نے، ہاتھ بھی بننے میں تے پیر بھی بننے ہوئے نے، ادھروں ایک کافر اٹھدا ہے نا، آ کے پھر یاسر نو منگا کلمہ چھڈ دے، پریشانیاں وددیاں جاندیاں نے، یاسر گھروں گھر سامان لین واسطے آیا ہے، بیوی گھر دے اندر انتظار کر رہی ہے نا، میرا یاسر اجے تک واپس نہیں آیا۔ اللہ اکبر، وقت گزرتا جا رہا ہے، میرے ویرا ادھروں اچانک کہ کافر دوڑیا جاندا ہے، یاسر ساڈی گل تے کوئی نہیں پیا مندا، ایدی بیوی نوں جا کے دسے، بیویاں دا ایمان کمزور ہوندا ہے، عورت دا ایمان کمزور ہوندا ہے، ہو سکتا ہے یاسر دعا کر کے سمجھا دے، یاسر کلمہ چھڈ دے، ایک کافر حضرت سمیہ دے کول چلے جاندا ہے، تے سمیہ نوں جا کر کے آندا، سمیہ تینوں پتہ تیرا یاسر کتھے وے؟ آندی ہے گھروں گھر دا سامان لین واسطے گیا ہے، کہ آگے گھر دا سامان لین سی، لیکن مکے دے کافراں نے چوک وچ ہاتھ پیر تے مشکاں باواں بن کے جناب لٹکایا ہوا ہے۔ اللہ اللہ، بیوی سمیہ ایک دفعہ تے جناب پریشان ہو گئیاں، آندیاں نے عرش والے مالکا اتنا ظالمان دے ظلم کدوں مکن گے، اتنا ظالمان دے ظلم کدوں ختم ہوں گے، خیر ایمان تک مدایا نہیں، پریشان نہیں ہویا،
چڑیا میں چھوٹے جے عمار سینے نال لایا ہوا ہے چھوٹا جیا عمار ہے بیٹا کوئی ہے سینے نال آیا تے مکے دے چوک وال چل پئیاں نے لائے مکے والے لوگ ابو جہل عتبہ شیبہ ابو لہب کو بڑے حضرت سمیہ نو آندیاں ویکھ کے آوازیں پہ کسن دے حضرت سمیہ نو ویکھ کے گولیاں پہ مارنے دے حضرت سمیہ نو ویکھ کے جناب والا عجیب و غریب آوازاں نکال دے جا رہے ہیں حضرت سمیہ جدو قریب آدیاں نے آگے آدیاں نے مکے دے ظالموں مینوں صرف اینا دس دے وہ میرے یاسر دا قصور کیے آخرے میں سمیہ اور قصور کوئی نہیں اس صرف محمد دا کلمہ چھڑ دے اسینو چھڑ دے دیا اللہ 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 ایک بے مانو تھے خروتا چھوڑا تیز کرتا جا رہے حضرت یاسر دے سامنے اللہ اکبر چھوڑا تیز کرتا جا رہے ایک کوئی گل کرتا یاسر کلمہ چھڑ دے ورنہ اس چھوڑے دے مال تیری گردن کٹ دی جائے گی اللہ اکبر کبیرہ حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ اپنی اکھاں دے نال دیکھ لینے اسی ہاتھاں کے حلال جانور ذبح کرنے قربانی دا جانور ذبح کرنے یا آپ دنوں دے اندر سے کوئی جانور ذبح کرنے اسی انبیاء کو پانی بھی پلا لو انہوں چارہ بھی کھوا لو انہوں جناب خدمت خدمت کر لو انہوں آخری وقت دے ذبح ہو جائے لیکن حضرت یاسر دے سامنے چھوڑا تیز کیتا جا رہا ہے کھان کو کچھ دیتا نہیں جا رہا ہے پین کو کچھ بھی نہیں دیتا جا رہا ہے ظلم کا ظلم کیتے جا رہے ہیں بی بی سمیہ پریشان دے عالم دے اندر میں جناب والا دیا نے مکے والے مینوں یاسر دے بارے گل کر لین دیو مینوں میرے خامن دے بارے بات کر لین دیو میرے کر لے ہو سکتا تیرے سمجھان نال یاسر کلمہ چھڑ دے تے کئی حضرت یاسر دے کول بی بی سمیہ تے جا کے آخدیاں پتہ کی دے یاسر ذرا کم میرے ول کر لے تو رب دا قرآن پڑھیا نا جی میں قرآن پڑھیا بیویوں نو سمجھا رہی ہے قرآن پڑھیا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون یاسر کو قرآن پڑھے ہیں کہ اللہ پاک فرماتے نے جیڑا بندہ رب کہہ کے اونے تے پکا ہو جاندا ہے اونے تے ازمائشاں دیاں نے پر خوف نہ کھائی غم نہ کھائی بیوی کام دے لاگے جا کر کے آندی ہے ایک ظلم کردے نے تے کری جان ایک دکھ بچاندے نے تے کری جن بچائی جان اے یاسر بچے دا خیال کری نہ میرا خیال کری خیال کری دے محمد مصطفیٰ دے دین دا خیال کری سبحان اللہ کوئی پرواہ نہیں جس اللہ پاک نے پیدا کیتے او اللہ تعالیٰ ساری حفاظت بھی کرے گا سارے کھان پین دا انتظام بھی کرے گا نہ تو بیٹے کی پرواہ کرنی ہے نہ تو میری پرواہ کرنی ہے پرواہ کرنی ہے کہ اس نام بھی کرنی ہے پرواہ کرنی ہے کہ دین بھی پرواہ کرنی ہے اونا زیر میں سے سوچیا کہ سمیہ اپنے خاون کو سمجھا کے آگئی ہوئے گی تے آندے میں یاسر ہے تیری بیوی نے تینوں کی آنکھیں ہے جے انہوں نے تینوں آنکھیں ہے کلمہ چھڑ دے تو چھڑ دے آپ بڑا چھوٹا جا بچہ مار تو ایسا خیال کر لے تو اپنی بیوی
دیا گا، اولاد قربان کر دیا گا، بیوی قربان کر دیا گا، مال قربان کر دیا گا، نبی نے اسلام دی خاطر، دین دی خاطر سب کچھ قربان کر دیا گا. دین کسی دی خاطر قربان کر سکتا نہیں کر سکتا. اللہ اکبر کبیرہ. ایسے کر کے چھرا تیز کرنے والا نا، چھرا لے کے آ گیا، اے بڑا بڑا حوصلہ ہے کہ سامنے چھرا تیز ہو گیا، پتہ ہے کہ نہیں انہوں نے مارنا ہے، لیکن پھر بھی تباہ ہے نہیں. حضرت یاسر رضی اللہ عنہ ایسے کر کے حضرت یاسر کی بیوی کھڑی ہے تے بیوی اپنے پتر کو آندی ہے، اے میرے ننے منے لاڈلے، اے میرے ننے منے بچے، آج تیرے ابو تے اج مصیبتاں آ گئیاں، ہو سکتا ہے اج تو بعد اے ساڈے اندر زندہ نہ رہے. میری پتری اپنے ابے دیا، اپنے ابے دے چہرے نوں اکھاں کھول کے ویکھ. ماں اپنے بیٹے نال گفتگو کرنی کتنا حوصلہ ہے. اے میرے بیٹے اپنے ابو وال اکھاں کھول کے رج رج کے دیکھ لین. اللہ اکبر کبیرہ. اوہی وقت ہے اوہی گھڑی ہے